اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم میں تمہارا میزبان شریف شاکر تسا سارا جے پیوے یوٹیوب چینل بنگالی بابو میرا سا نواں سیٹ اپ کیتا ہے اج سارے نال چیکر بھی رات دے بعد اس ٹائم دے سارے سینئر میرے سارے ڈرامے لکھدے ہیں ڈرامہ دی سیٹنگ دے نیاں تے یہ ڈرامے سب بنا کے دے نیاں بلال کالیا سینئر سارے کوئی موجود ہیں تے انہاں دے زبانی کچھ گالیاں سا اپنے دوستاں تک پہنچاونا چاہسوں جی بلال کالیا السلام علیکم سارے دنیا کو سلام تھیوے انشاءاللہ ٹیگر استاد دے بعد عمر سا تھی کی ہے کوئی قسم دے پروگرام نہیں تھے مزایا خاکے نہیں تھے کتے صحیح گال ہے ٹیگر استاد علی جھا کوئی آدمی بھی نہیں مال سکتا استاد استاد ہونے تے کوشش کرے سو انشاءاللہ نمے پر نما خاکا مزایا آج کل دے مہنگائی دے دور دے بیچ پٹرول گھیو چینی کوئی شے مانگی تھی پھر بھی کھیل مانگی ہے سارا جڑا چینل ہے بنگالی بابو اب تساں دوست دے نال تمن کرے سو شیئر کرے سو سبسکرائب کرے سو لائک کرے سو انشاءاللہ نویں کو نویں ویڈیو تے نویں کو نویں خاکے آسن اے جتنے پاکستان دے وی چینل والے بدے اساں کون دے یا خوشامد دے ایشیا دی گال نہیں ساڈی ویڈیو سادی ہو سی اساں سارے چینلاں نوں چیلنج کرنے انشاءاللہ سادی جتنی ویڈیو بنا سن تا اساں چینل بند کر دے تواڈی محبت سادے نال ہوے انشاءاللہ سادے علاقے باڑپور دا نام پورے پاکستان وچ ہو سی پہلے وی پورے پاکستان دے وچ اساں فنکشن کیتے ہیں الحمدللہ پورا پاکستان سا کیاں دے انشاءاللہ اللہ دے حکم نال بنگالی بابو سادے چینل دا نام ہے نواں ہی رنگ تین کے پرے سامنے پیش تے ہیں تساں دو سارے نال کوشش کرے سو مہربانی جی بو مہربانی بلال کالیا انشاءاللہ دوستو میرا وہ بہت جلد انشاءاللہ اسا تو کو اپنے مزایا خاکے انشاءاللہ اسی چینل تے اپلوڈ کر دے سو تساں سنا ڈاؤن کرے سو بہت مہربانی